بابی مولوی ہے جدا نام ہے علامہ وحید الزمان تو ایتھے ایک گل لکھدا ہے کہ اے لفظ ایتھے دے ہے نہیں نہیں کہ کسے نے نا ایتھے لیا ٹھوکے نے اپنی تفسیر ویلی چھو اندھا دیکھو پہلے بھی ذکر ہے بیویاں دا بعد بھی ذکر ہے بیویاں دا کہ بیویاں مذکر نہیں ہوندیاں مونس ہوندیاں نہیں پر اینا لفظاں نو پڑھو اللہ فرماندا ہے انما یرید اللہ لیذہب عنکم اکم ضمیر مؤنث دی نہیں اے جمع مذکر دی ضمیر ہے الرجس اہل البیت ویطہرا کم کنا نہیں ویطہرا کم تطہیرا اردو گرامر ہوئے فارسی انگریزی پنجابی سیغے دو نے ایک واحد دا ایک جمع دا ایک واسطے واحد ایک تو زیادہ واسطے جمع پر عربی چ سیغے دو نہیں عربی چ سیغے نے تین ایک واحد دا ایک تسنیہ دا ایک جمع دا ایک واسطے واحد دو واسطے تسنیہ تے دو تو زیادہ واسطے جمع جمع دا حقیقی معنی ہے کم از کم تین علامہ وحید الزمان دی دلیل ہے ایتھے ضمیر آئیے جمع مذکر دی تے ایدہ مطلب ہے اللہ نے انہاں نو پاک کیتا ہے جنہاں وچ کم از کم تین مذکر نے ایک عورتاں نو اللہ نے پاک نہیں کیتا انہاں نو پاک کیتا ہے جنہاں وچ کم از کم تین مذکر نے او کون نے حضرت علی حضرت فاطمہ امام حسن امام حسین یہ علامہ وحید الزمان دی دلیل ہے پر ایک قرآن دے لفظ کیڑے سپارے دے نے بائیے سپارے دے کاش انہوں بارواں سپارہ یاد رہندا تے اے گل کدی نہ کرنا قرآن نبی دی بیوی نو اہل بیت کہندا ہے اور لفظ اہل دی مناسبت دے نال ضمیر قوم دی بیان فرماندا ہے ذرا توجہ کرنا ابراہیم علیہ السلام دے کول اللہ دے فرشتے آئے کیوں آئے اس گل نو والے میں بیان نہیں کرتا گل بات کر رہے سن اللہ فرماندا ہے وامرأته قائمة فضحكت کہ ابراہیم علیہ السلام کی بیوی کھلوتی سی ہس پئی حضرت سارا ہس پئیاں جدوں حضرت سارا ہس پئیاں فبشرناها بإسحاق اسا مبارک دیتی حضرت سارا نو نی سارا تینو مبارک ہوئے تیرے گھر پتر جمے گا تے جدا نا ہوئے گا اسحاق علیہ السلام کدی کدی گھر پتر پیدا ہوندا ہے جلدی فوت ہو جاندا ہے جڑا بیٹا جلدی فوت ہو جائے او دی مبارک تے نہیں نہ بندی تے رب فرماندا ہے اسا آکھیا فکر نہ کریں تے جلدی فوت نہیں ہوئے گا بلکہ وڈیرا ہوئے گا جوان ہوئے گا پھر ایدا ویاہ ہوئے گا پھر اینو اللہ تعالی ایک پتر بھی دے گا فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب
تینو پتر اسحاق علیہ السلام دی بھی مبارک تے پوتر یعقوب علیہ السلام دی بھی مبارک. حضرت سارا نے جس ویلے مبارک سنی نا, اچھا گل تے دسو حضرت سارا نو مبارک دتی کنے؟ اللہ آپ آیا سی. کون آیا سن؟ فرشتے. کون آئے سن؟ لیکن رب فرماندہ کی یہ مبارک کنے دیتی؟ اساں. فبشروہا نہیں کہ فرشتیاں مبارک دیتی, رب فرماندہ فبشرنا اساں مبارک دیتی. اینو پتا لگا رب دیاں پیاریاں دا بولنا اوسے دا بولنا. حضرت سارا نے جدو مبارک سنی اللہ فرماندا قالت یا ویلتا الد وانا عجوز وهذا بالی شیخا. ہائے ہائے بڑی عجیب گل ہے, میں بانج ایس عمرے کر پتر جمے گا, میرا خامد بھی بڑھ رہا ہے, تے بڑی تعجب والی گل ہے. یار سپیکر دی آواز سیٹ رکھو نا, یہ بڑی تعجب والی گل ہے. جس ویلے حضرت سارا نے یہ کیا نا, قالوا اتعجبین من امر اللہ فرشتے کہن لگے نی سارا اللہ دیا پاوراں تو تجرب کرنی ہے, اللہ بڑیاں پاوراں لے, او چاہے تے بڈے وارے پتر دے دے, چاہے تے بغیر ماں پیو دے کسے نو پیدا کر دے, چاہے تے بغیر باپ دے پیدا کر دے, بڑیاں پاوراں لے. ہن اے فرشتیاں نے گل کدے نال کیتی ہے؟ حضرت اے مونس نے کہ مذکر, حضرت سارا کی نے؟ مونس. ہم اگلے الفاظ غور کرنا. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. یہ ہوئی کم آیا جی, رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت, مینت دی اہل بیت تے اللہ دی رحمت وی ہووے تے اللہ دی برکت وی ہووے. اچھا خیر قرآن تو پتا لگا نبی پاک دیاں بیویاں اہل نبی پاک علیہ السلام نو پتا سی سبحان اللہ کہ کچھ لوگ جمن گے جڑے ایک گل نو بہانا بنان گے, کہن کے ویکھو نا جی تیاں جڑیاں نا وہ گھر والیاں نہیں ہوندیاں, بیویاں گھر والیاں ہوندیاں نے, تیاں نہیں گھر والیاں ہوندیاں. اسی بھی کہنے نا یار یہ تو پرایا مال ہے, گھر پیدا ہوئی نا پالی دے, پال پوس کے جوان کری دے, جو جوان ہو جاندیاں نے پھر کسی اور نکاح کر کے ٹور دے دیاں, اب یہ بگانا مال ہے اپنا تے ہے ہی نہیں. اسی بھی کہنے ہیں نا سرکار نو پتا سی کچھ لوگ جمن کے جڑے کہن گے نہیں فاطمہ تے گھر والی نہیں, نہ اے اہل بیت نہیں, اے بہانہ بنا کے آکھن گے نہ حضرت فاطمہ اہل بیت, نہ حضرت علی اہل بیت, نہ امام حسن اہل بیت, نہ امام حسین اہل بیت. سرکار نے ایس شک نو دور کرن واسطے ایک دن چدر دے اندر حضرت علی نو, حضرت فاطمہ زہرا نو, امام حسن حسین نو لیا, تو پھر اللہ دی بارگاہ چ عرض کیتا, عرض کیتا اللہم ہؤلاء اہل بیتی فطهر
ظهيرا. يا الله يا بي ميري اهل بيت نے انہاں نو بھی انجی پاک رکھ جویں پاک رکھن دا لقران تو پتہ لگا نبی پاک علیہ السلام دیاں بیویاں اہل بیت